یو پیر دے لوی پیر ورته وي، لوی ځوان ورته وي. شیخ عبد القادر جیلانی رحم اللہ دانو کتابوں نشتہ پر عمل کے غنیت طالبین کتاب دے دانا پاگ کتاب کی لکڑی دے پائی کے اور ڈالا دا مفوضان اگی صدی یقولون برجل اموات لد دنیا داغی دا قیدہ دا شدہ مڑی بیان دنیا تا واپس رازیم دا پیرانی پیر سے بمانا ہے اگوئی وہ سنیانو آل سنت والجماعت ولی دا شیعگانو کن تکی عقیدی لرے دا خود شیعو عقیدہ دا شمڑی دی دنیا تا بیا رازیم. نن سنیانو شیعگانو اتحاد جو کرے او حکومتوں میں او خلقوں میں جی اتحاد ہو گیا شر فساد میں پیدا کریں اور صدامی جنٹان کے عقیم میں اتحاد ہو گئے. ولی او کتاب لکھی رسائل مسائل دا موجودی سے اور دا مستقل فتوہ ماسر لکل اشتا تپوس سے سوکی دا شیعہ دا سنی اغوی دا خاصی فرعی اختلاف دے شیعہ پا سنی پا سمونس کولی شیعہ سنی پا شیعہ پا سمونس کیوی اور جنازین دے یوبل کھیدیشی خیر دے نفس فرعی اختلاف منگوائی استرگی مپٹوائے راشد ملکی شیعگان شتا دے یو شیعہ نا تپوس ہو گئے جتا دا قرآن مانی بس دا تپوس سے ہو گئے دا قرآن پاک مانے چدا دا اللہ پورا مکمل کتاب دے کمیں پکی نشتہ زیادہ پکی نشتہ دا تپوس سے ہو گئے شیعہ نا کہا ہوئی چاہو منم زم گوئی چکی دا فری اختلاف دور سے وائے اور اس طرح کی پٹوائے شیعگان ہوئی دا قرآن پاک دا دا عثمان کتاب دے عثمان رضلان ہوں دا جمع کرے دے دا دخدے کتاب نے آگی دخدے کتاب سلویخ سپارے دے سو کوئی دخدے کتاب دے وزر آیا تو نا ادا خنیم گئے دے سوک پکی وہی سے پدے قرآن کی دا سورت نور چرے دا حضرت عائشہ دا پاک دا منی چرن دا پکی منگا نمانو حضرت عائشہ وی پاک دا منہ نعوذ باللہ دا شیعگان مسلمانان شو چھ دا قرآن پاک دا یو آیت نا منکری ناغا دے کافر یقیناً چھ دا طول سورت نا اور طول قرآن نا منکری آغا شیعہ چھ بالی پکی مسلمانان دلے آغا نیشتہ ہوتا اللہ ماشاءاللہ اس خدا سے خلق دی زبردستی اتحاد کا ہے دلی سرنگی جنازہ کی گئے یا آغا دستا جنازی لرائی قرآن پاک دے نمانی و مسلمان دی عجیبہ اسلام دے حضرت عائشہ رضی اللہ عنہ المومنین مانے دے بہتان ہوئی کیا آگے بدکاری کھڑے ہوئی خان اور بیاری منگا اور سر اتحاد کو یا والے کو انہوں غیرت سشو کہ پا مور سر غیرت انہیں کی خان چاہی زمگا مور تا کنزل کئی حضرت عائشہ رضی اللہ عنہ تا اور بیاری منگا سر یا والے کو اتحاد دے کو بلکہ منگا مطالبہ کو حکومت نشی تیسرے صاحب کہے کدا قرآن منی نو ٹک داو کلیش نہ منی نو دا کافر اقلیت قرار کہے گرے فیصلہ ہو سر ہو گئے خواب منگا جنگو کو خودلتا اگر سنیان رالن شیعگانو سرائے زان مشابہ کا پاکی دو کے محرم میش دا شکم روانہ و مخ کے لفظ تیرے شوئے کا نا لفظ رضی تیری شیئی نو شیعگان چھ سرکئی گنا اپائی کئی ماتم رضی اور توئی ماتم وہ سنیانو تے ماتم جو کڑے ولی دی بدغ لفظ رضو کی تاشر توادق ویدن لی دلو کئی پر عمل کی نہیں کئی سا دیر چلتے ہو بادر معاہد پل چاہا دغ لفظ رضو کیا آگا خادی جوڑا کی نہ کئی خلق ہی دائی دا غم رضی دائی دا ماتم رضی وائے ماتم خود شیعگانوں تو خود سنی کر ستا سنگا ماتم دے اور دا قمق لو خلق ماتم ہو ولی
خمقل پدی کنا چا حسین نزلان ہو شہید شیرے دا محرم پلستم اور رضمان نو سڑے چی مرشی کنا ناغا پچی غم پکاری که مخ کے پکاری نو گور آغی دا لستم روازینا مخ کے غم کئی اچھے لستم اور رض ختم شی نو بس خوشحالی شروع شو وایا الٹا کار کوائی اور سنیان دالنا پای روزبانی قبرو نسموئی زنانا مقبرو کی ناستی و بس خور پیشی پا قبرون مانے شگیشی و بوٹیش نتی لرکی و دا قبرون رضی ہوئی سوک پہ باشی یروی دا مڑی تگیشی دی و باشول پہ بکار سمرنوی جہد ناپوئی سنگا وائے سنیانی ہے چیز شیعو سرم مقام مرگر پہ آٹھوائے پیرانی پیر رحم اللہ دارشی گانو عقیدہ دا چمڑی دی دنیا تا واپس راضی ارواح راضی نو دیوی اور روح راغلے زمڑی روح راغلے و قرآن پاک فیصلہ فرمائل کلام نشی رات لے نرازی نشی واپس کے دے انہا کلمتن ہوا قائلوہا خبر دا بس دے لگیا اللہ دربار کی قبلی کی نام وَلِي وَمِن وَرَائِهِمْ بَرْزَخٌ إِلَىٰ يَوْمِ يُبْعَثُونَ برزخ سرے لوے پردہ لوے دیوان خطر قیامت پوری بھئی قیامت پوری دے عالم برزخ ملی